السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایہہ جناب جنہاں دا گاہ چک سیداں اتلے لاندے والا بڑا مشہور ہے جی، جنہاں دا گاہ چک سیدے دا، تے کافی ماشاءاللہ کم تیزی چ جا رہیا۔ ایہہ تقریباً اج توں ڈیڑھ اک سال پہلوں ایہہ ٹائل کوئی نہیں لگی ہوئی، تے ہن ماشاءاللہ کافی وچ پودے لگے ہن سفیدے دے تے چھوٹے موٹے۔ ایہہ ویہدے پئے او۔ تے ہن واہ واہ خوبصورت اور مضبوط ہو گیا، سمجھ آئی۔ تے اندر بجلی دا اور باہر واش روم اور سیوریج دا اہتمام کیتے آ۔ لوکاں وی سو فوتگی ہویا تے اوہدی وجہ توں جنازہ جناب پڑھن واسطے۔ بہت ہی پرانا اور یادگار جنازہ گاہ۔ اسی وی مر گئے، اسی وی ایتھے، ساڈا وی ایتھے ہی پڑھینا۔ كل نفس